لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمد ونشهد أن ونشهد أن محمد صلى الله عليه وسلم قرة عين يا رسول الله عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر لنا يا رسول الله انظر لنا يا رسول الله انظر لنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي ساحل ناس قالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما تمام احباب مل کے درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا جد الحسن والحسین حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو سب جہانہ دا خالق مالک اور رازق ہے بے حد انگنت اور لا تعداد درود و سلام امام الانبیاء خاتم النبیین سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناچ کریم آقا علیہ السلام دے وسیلہ جلیلہ نہ جمیع انبیاء کرام جمیع اصحاب رسول ازواج رسول اجداد رسول اولاد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام دی ہر نسبت کے بے حد درود و سلام نہایت واجب الاحترام ذی وقار علی مرتبت قابل صد احترام برادران اسلام علماء کرام مہمانان ذی وقار اجدہ پروگرام سالانہ ذکر امام علی مقام امام حسین علیہ السلام دی بارگاہ خراج عقیدت پیش کرنے واسطے پورے پنڈ والے نے منعقد کیتا میں دعا کرنا اللہ پاک اپنے نبی دا صدقہ نبی دی آل دا صدقہ ہر بندے دی مشکل آسان فرمائے
اللہ پاک زندگی آسانیاں پیدا فرمائے، اللہ سانو ہر فتنے تو پناہ عطا فرمائے، عزت اور ایمان دی زندگی تے عزت اور ایمان دی پھر اللہ سانو عطا فرمائے، آمین ثم آمین۔ چند الفاظ جڑے تواڈے سامنے میں تلاوت کیتے نے او دے ترجمے تو اپنی گفتگو دا آغاز کرنا اس دعا دے نال کہ اللہ پاک حق بیانی دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نوں او دے تے عمل اور استقامت دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔ فرمایا رب ذوالجلال نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، میرے پاک رب نے ارادہ فرمایا اے میرے پاک کملی والے میں تواڈی اہل بیت کو ہمیشہ پاک رکھاں، تمام نجاستاں، تمام گندگیاں، تمام غلاستاں میرا اللہ پاک فرماندا ہے میں دور رکھاں گا اور انہوں نے انج پاک رکھاں گا جویں پاک رکھاں گا علی مرتبہ سامعین، طہارت پاکیزگی ہر شخص چاہتا ہے کہ میں پاک رہاں اور اپنے انداز نال اپنے آپ پاک رکھنا چاہتا ہے، مگر میں تے تسی اپنے نو پاک رکھنا چاہنے ہاں، میرا رب جڑا نبی دی اہل بیت نو پاک رکھنا چاہتا ہے، تو جنہوں رب پاک رکھے او دے قریب غلاظت جا سکتی علی مرتبہ سامعین، بلکہ میں دے آغاز جڑا لفظ ہے نا انما، رب فرماندا ہے میں انما لفظ ہے ان کے کلمہ حسر کی، یہ کلمہ حسر حسار بن دینا، باڑ لا دینا، چار دیواری کر دینا، وہ کادے واسطے ہوندی ہے تاکہ باہر دا بندہ اندر نہ جا سکے، جی میں کوئی زمین ہوئے تو دی چار دیواری انہاں کہا جی انہاں حسار لا دیتا ہے، چار دیواری کر دیتی ہے، کوئی پہلی ہوئے تو دے آلے دولے تار لا دیو، باڑ لا دیو، تو رب نے فرمایا بلکہ تو انہیں آسانی نہ مزید انہوں آسان کرنا، پرانے دورے چاہتے خیر کاٹی لوگ چلے کرتے ہیں، پہلا لوگ چلے کٹن جاندے ہوں سے انہاں جنگل بیابان ریگستانہ دے اندر ٹر جانا تے جا کے انہاں چلا کٹنا، لیکن چلا کٹن تو پہلا انہاں نے انج ایک لے کے سوٹی تے انج ایک لائن مارنی، دائرہ لا دینا، وہ کادے تو لاندے سن کہ انہوں نے او دے وچ بہنا ہوندا سی، او دے وچ بہ کے تے پھر انہوں نے اپنا وظیفہ پڑھنا ہوندا سی، اپنا چلا کٹنا ہوندا سی، وہ جڑا سوٹی نال دائرہ لاندے سن او دے نال اللہ دا قرآن تلاوت کرنا، انہوں نے جو پوچھنے سان جی بابا جی یہ دائرہ کیوں لایا جی، وہ کہنے بیٹا میں کرنا ہے وظیفہ، بیٹا ضروری گل ہے تو میں کر لوں، اگر وہ بابا جی کہنے میں کرنا ہے وظیفہ تو جدوں میں اللہ دا پاک قرآن تلاوت کرنا ہے، اللہ دا ذکر کرنا ہے تو جڑیاں پلیت شیواں نے نا انہاں میں نو کرن نہیں دینا، او آندے نے، او جن نے، او بھوتے، او شیطانی جڑیاں چیزاں نے، او آندے نے جی انہاں میرے تے حملہ کرنا ہے تو میں نو آکے ڈرانا بھی ہے، تمکانا بھی ہے، میں نو اللہ دے ذکر تو روکنا بھی ہے تاکہ میں اپنا وظیفہ پورا نہ کر سکاں، جڑا مدعا ہے جس واسطے کرنا ہے وہ میں حاصل نہ کر سکاں، سو شیطان اور شیطانی جن وہ جڑے لوگ نے وہ آکے میں نو روکنا چاہتے ہیں، اس وجہ تو چلا کٹن تو پہلا وظیفہ پڑھن تو پہلا انج دائرہ لا کے تو دے وچ کھلو جاندے سے، او دے وچ کھلو جاندے سن، یاد رکھیا جے اس دائرے نو عربی چاکھیا جائے گا انما، انج حسار بن دیتا، ہن عام بندہ سادہ مسلمان وظیفہ کرنا ہوئے قرآن تلاوت کر کے انج دائرہ مارے تے نہ جن اندر آ سکتا ہے، نہ بھوت اندر آ سکتا ہے، نہ شیطان اندر آ سکتا ہے، نہ کوئی شیطان دے چیلے آ سکتے، کوئی نجس کوئی پلید اس دائرے دے اندر نہیں آ سکتا، اوہ بابا دائرہ مارے تے پلید اندر نہیں ہوندے تے قرآن اندر انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، رب بندہ اے تھے دائرہ بابے نہیں مارے، تھے دائرہ میرے رب نے لایا، اے تھے دائرہ اللہ وحدہ لا شریک نے لایا، انما یرید اللہ، رب بندہ میں دائرہ پہلا وایا، حسار پہلا لایا، کوئی پلیت کوئی نجس کوئی گندگی کوئی غلاظت کوئی رجس کوئی شیطانی رجس من عملی شیطان، نہ شیطان دی فکر نہ شیطان دی سوچ نہ شیطان دا عمل نہ کوئی شیطان دا چیلا،
اے جڑے نا اہل بیت انہاں دے نیڑے نہیں جا سکتے. یا اللہ کیوں نہیں جا سکتے؟ رب فرماتا ہے دائرہ میں لایا ہے, میرے تو کوئی ڈاڈا ہوئے گا تے نیڑے جائے گا. میں نہیں کسی نو جان دیندہ, میں رب بڑا ڈاڈا. جنہ بھی کوئی اپنے آپ پھنے خاں سمجھے, دلیر سمجھے, فرعون ورگے, نمرود ورگے, شداد ورگے, کدھر چلے گئے؟ سارے فارق ذلیل و رسوا ہو گیا. ابو جال, ابو لہب, اتبا, شیبہ, ولید و امیہ. عزت و پندہ جنہوں طاقت میرا رب بندہ. میں دائرہ لایا ہے, میں دائرہ لایا تنال ارادہ فرمایا. انما یرید اللہ, رب بندہ میں ارادہ کیتا ہے تے انج دائرہ لا دیتا ہے. خبردار کوئی ذہن چ تصور بھی لے کے نہ آوے کہ میرے نبی دے گھر والے دے قریب کوئی نپاکی جا سکتا. انہاں نو رب نے پاک رکھے, تے جنہوں رب پاک رکھے نا کوئی نہیں, کیونکہ میرا اللہ مجبور نہیں. میرا اللہ سب تو قوی بھی ہے, وہ قادر بھی ہے, وہ خالق بھی ہے, بڑا ڈاڈا رب ہے. وہ سارے وہ دے سامنے سرنگون ہے. جبریل امین, میکائیل, اسرائیل جڑا ہر بندے دی گچی مروڑ لیندا ہے. انجی گل ہے اسرائیل نو لوکی بڑا ڈاڈا سمجھ دینے, آندھنے اتھے چارہ موت اگے نہیں چلدا. پاویں حکیم ہوئے, پاویں ڈاکٹر ہوئے, پاویں جنہ بھی دانا ہوئے, جنہ مرضی اپنا پریز کرے, علاج کرے, مگر جدو اسرائیل آوے اتھے چارہ کسے دا نہیں چلدا. تے وہ اسرائیل جڑا سارے بندیاں دی روح قبض کردہ ہے, جان لیندہ ہے, بندے نو ماردہ ہے, وہ اسرائیل بھی رب دی بارگاہ چکنج کھلوتا ہے. رب بڑا ڈاڈا ہے. ساری کائنات میرے نبی, نبیان دے سردار بھی سب آجزی کرنے والے اللہ دی بارگاہ. اے شان آجزی مخلوق لیے, رب آجز نہیں, رب المتکبر. تکبر میرے اللہ دی ندائے, میرے اللہ دی چادر ہے. او رب کہہ سکتا ہے میں ہاں. بندہ آکھے نا میں تو سمجھو جیڑی پنجابی چاہنے جیڑی بکری چوکھی میں کرے نا چھری چھیتی پھر دی. بندیا یاد رکھے میں ایک کدی نہ آکھی مولا تو ہی ہے. میں کرنا لے نہیں بچ دے, منٹ بھی نہیں لگ دو, میں او لمحے پئی ہوں دی. پھر لوگ یہ بھی نہیں آندے, او چودھری صاحب نو چکو, چٹھا صاحب نو چکو, راز نو چکو, مولوی صاحب نو چکو, سارے آندے میت چکو. نہ راہ بندہ ہے, نہ چودھری رہندہ ہے, نہ نمبردار رہندہ ہے, نہ مولوی رہندہ ہے. پھر سارے میت بنا تو پہلا فیصلہ کر لے میں کچھ بھی نہیں. جو ہے میرا اللہ وحدہ لا شریک. کوئی خالق, کوئی مالک, کوئی رازق, ولی ہوئے, غوث ہوئے, کتب ہوئے, ابدال ہوئے, نبی نہیں, نبیان دا سردار. وہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جیڑا سونا اشارہ کرے تے چاند توڑ لیں, جیڑا نبی اشارہ کرے تے سکیاں کھجوراں اگا لوے, نبی اشارہ کرے تے ڈوبا سورج لوٹا لوے, میرا نبی اشارہ کرے تے پتھراں کو کلمے پڑھا لوے. میرا نبی علیہ السلام ابو جال آ گیا, محمد صلی اللہ علیہ وسلم میں تو اڈا کلمہ پڑھا دو سو میری مٹھ چکی ہے. نبی فرمانے میں دساں کہ آپ نے بولنا. میرے نبی نے انجی اشارہ کیتا, او بے جان پتھرہ بھی ابو جال دی مٹھچ میرے نبی دا کلمہ پڑھا. ایک بندہ آ گیا, محمد صلی اللہ علیہ وسلم میں تو اڈا کلمہ پڑھا, او درخت تو اڈی گواہی دے وے. میرے نبی نے فرمایا جاؤ میں جا کے میرا سنیا دے چھا, میرا پیغام دے اس بندے تو بھی صدقے جمع جرا درخت نو پیغام دین تر گیا. جا کے اندر درختہ تینو او اللہ دا نبی کھڑے نہیں, تینو بلاندے نے پہ درخت ہلیا, جنا چلتا پٹیاں رینگ دا ہویا میرے نبی پاک دی بارگاہ وچ. او نبی جڑا بارش برسا لیندا ہے, جڑا درختاں نو بلا لیندا ہے, جڑا پتھراں کو کلمے پڑھا لیندا ہے. بلکہ او دا ترجمہ انج کرنے ہو میرے نبی دو عالم صلی اللہ علیہ وسلم جنہاں نو اللہ نے شان دیتی ہے, عظمت اور وقار عطا فرمایا ہے. او میرا نبی جی دی عظمت ہے, طاقت ہے, او پتھراں نو کلمے پڑھا جاندا ہے, او پتھراں نو کلمے. او نبی سی جڑا پتھراں نو کلمے پڑھا لینے, ساڈے کول تے تسی نہیں بول دے. پڑھو اچھی میرے نالا کوئی پتھراں نو کلمے. نہیں حالے بھی کئی بندے نہیں بولے جنہوں اللہ نے زبان دیتی ہے میرے نبی دی نعت ہے. کوئی بندہ چھپ کر کے نہ بوے, اچھی باواز بلندہ کھو پتھراں نو کلمے.
اے بھائیا تو میرے التحان کرتے اللہ تینو انجی سے دے وے اچھی میرے نالا کوئی پتھرانو کلمے ایدہ دھیان پہ لیا میں گوڑے تھلے کر دھیان میرے نال کر کے اچھی میرے نالا کوئی پتھرانو کلمے پتھرانو کلمے پتھرانو کلمے بڑا جان دائے او سکیاں کھجوراں گا جان دائے او سکیاں کھجوراں او پتھرانو کلمے بڑا جان دائے او سکیاں کھجوراں گا جان دائے او سکیاں کھجوراں اگا جان دائے اوے ان بولیانو بلا جان دائے اوے ان بولیانو بلا جان دائے او گنگیانو گلاں کرا جان دائے او گنگیانو گلاں آئیک صحیح چلایا گنگیانو گلاں کرا جان دائے اوے گنگیانو گلاں تو سامین جی وقار عرض کرنا پیا میرے نبی دو عالم صلی اللہ علیہ وسلم تو زیادہ شان والا مقام والا بلندی والا طاقت والا نہ کوئی آیا نہ کوئی آنے میرے نبی نو اللہ نے سب تو زیادہ عظمتاں تا فرمائیاں نے مگر یاد رکھے آجے میرا نبی بھی اپنے رب دی بارگاہ چ سجدے کرن والا رب دی بارگاہ چھکن والا رب دی بارگاہ چاج انتصاری کرن والا میرا اللہ یووے جڑا عاجز نہیں میرا اللہ قادر مطلق جو چاہوے جدوں چاہوے جویں چاہوے میرا رب کر سکتا ہے وہ رب فرماندہ ہے پیا مینوں کمزور نہ سمجھا جے معاذ اللہ مینوں جڑا میں طاقتاں والا بلکہ جدے کول جو طاقت ہے وہ میرے اللہ دی عطا کردا ہے سارے او دے سامنے خاموشی نال سجدے چ پے ہوئے نہیں بلکہ حضرت رومی کشمیر حضرت میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ حضرت میاں صاحب رحمت اللہ آپ فرمان دے نہیں سمم بک من رین فرشتے سمم بک من رین فرشتے کس طاقت دم مارے وہ در اس دیتے عاجز ہو کے وہ ڈھیندے بزرگ سارے در اس دیتے اچھی میرے نالا کھجر اللہ دی توحید نو منن والا ہے باواز بلندہ کوئی در اس دیتے عاجز ہو کے کوئی ٹھیندے نہیں حالے جنہ چرگے نہیں پڑھنا میں اگے جانا ہی کوئی نہیں اچھی میرے نالا کھوئے در اس دیتے عاجز ہو کے کوئی ٹھیندے بزرگ سارے سمم بک من رین فرشتے اوے کس طاقت دم مارے اوے در اس دیتے عاجز ہو کے اوے ٹھیندے بزرگ سارے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری در اس دیتے عاجز ہو کے کوئی ٹھیندے بزرگ سارے تسی بھی میرے نالا کھوئے در اس دیتے پڑھ لو یار تسی بھی پڑھ لو تو اڈ بھی لیٹ گئی ہے اچھی میرے نالا کھوئے در اس دیتے
تو کاکا سائیڈ تے بیٹھ جائے انجی میرا ویک اٹھو تو میرا پتر اے اٹھو تو میرا بیٹا تو سائیڈ تے چل جنہیں گسے نال میرے ویک نا چوپ اٹھے سائیڈ تے اٹھو تو اٹھو چل یہ انجی میرا لڑن آیا ہے تو گل پہ تو بولنا نہیں تو ویک ہی محبت نہ جنہیں میں اٹھانے بندے شروع کر دے رہے تو جنہ نہ پڑھیا نا وہ سائیڈ تے بگے ایتھے ہو بگے جنہیں پڑھنا ہے گل سمجھ آئی دے تسی حالے بھی نہیں بولے تو اگلا بیرواری تو آدھی ہے سمجھ آگئی ہے ایتھے فرنٹ سیٹ ڈرائیور نہیں جے ساؤنڈ دیں دے میں تم دس دیں جنہوں شوق ہے نا سامنے بین دے وہ آداب بھی سکھے بین دے تو مل کے میرے نالا کھوداری اس دیتے آجز ہو کے وہ ٹھین دے بزرگ سارے تے اول حمد اول حمد ثنا الہی نہ چھیڑ یار بار بار جتے سیٹ ہو تے سیٹ رہنے تیری مہربانی عاجز ہو کے وہ ٹھین دے بزرگ سارے اول حمد اول حمد ثنا الہی وہ جو مالک ہر ہر دا اس دا نام ہے اس دا نام ہے چتارن والا کوئی میدان نہ ہر تو سامین جی وہ قرض کرنا میرا اللہ قدر مطلق ہے رب ذوالجلال فرمایا انما یرید اللہ لیذہبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرا اللہ فرماندہ ہے میں ارادہ کیتا ہے کملی والیا تیری اہل بیت نو پاک رکھاں گا رب نے ایک حسار بنا دیتا خبردار کوئی نجاست کوئی پلیتی کوئی غلاظت میرے نبی دے گھر والیاں دے نیڑے جا ہی نہیں سکتی کوئی نجاست نہیں جا سکتی میرے نبی دے گھر والے پاک نے یا رب العالمین انہوں کیوں پاک رکھے آئی ساری دنیا مجوسی میرے ربا تو چاندہ جنہوں چاندہ پاک رکھ دا جنہوں چاندہ پلیت بناندہ یا رب العالمین تو قادر مطلق ہے میرے ربا انہوں پاک کیوں رکھے آئی میرا اللہ فرماندہ ہے میں پاک تاں رکھے آئی انہوں نے پاک نبی دے گھر رہنا ہے انہوں نے پاک نبی دے گھر رہنے انہوں دی وجہ طہارت قرآن اندر اہل بیت ہونا انہوں دا عمل تے سجدے نہیں اگرچہ انہوں دے سجدے تے عمال تے عبادات بھی اللہ مگر انہوں دی وجہ طہارت ان کے اپنے ذاتی عمال نہیں میرے اللہ کا فضل ہے میرے نبی کے وہ گھر والے تے رب نبی دے گھر پلیتی نہیں جانتے نبی دے گھر پلیتی میرے نبی دے گھر پلیتی جو ہی نہیں سکتی دنیا بلکہ اللہ نے جائے طہارت معیار میرے نبی دی ذات نو قرار دے دیتا لوکیاں نے نماز پڑھ تو پاک ہوئیں گا لوکیاں نے سجدے کر تو پاک ہوئیں گا کعبے دا حج کر تو پاک ہوئیں گا قرآن بھی پاک ہے جڑا قرآن پڑھے اللہ انہوں بھی پاک رکھے گا مگر یاد رکھے آجے قرآن پاک رکھ دے قرآن پڑھیں بندہ پاک ہوں دے حج کریں بندہ پاک ہوں دے نمازاں پڑھئے تے بندہ پاک ہوں دے مگر ہر بندہ نہیں کئی نمازی بھی نے تے پلیت بھی نے کئی حاجی بھی نے تے پلیت بھی نے کئی کاری بھی نے تے پلیت بھی نے وہ پاک کو ہندہ ہے جڑا پہلا جڑا نبی نال پیار کرے پھر قرآن پڑھے نریاں اپنیاں تلاوتاں تے حج تے زکاتاں نہ سمجھا جیسی پاک ہو جائیں گے اللہ نے کتے نہیں لکھیا جڑا نمازی ہوئے وہ پاک ہوں دے اللہ نے کتے نہیں آکھیا جڑا حج کرے سارے پاک نے کئی بیمان کعبے دا طواف کرتے رہے ابو جال کردہ رہے ابو لاب کردہ رہے اتبا شہبہ ولید امیہ کرتے رہے مگر پاک بلال ہویا پاک ابو بکر عمر عثمان ہوئے علی ہوئے پہلا بلکہ قرآن پاک ہے قرآن ہے کچھ بولو نا قرآن ہے بیلی آئی نو بھی بلا تمہیں ہاتھ نہ چوک منہ بول قرآن ہے پاک ہے تے
کہ قرآن پاک جڑا پڑھے قرآن انہوں بھی پاک کر دے مگر حکم قرآن آپ اندے میرا رب آپ فرمان دے وہ میرے بندیا قرآن پاک ہی میرا کلام ہی اللہ دا کلام ہی جڑا پڑھے وہ بھی پاک اندے مگر پلیت نو حکم نہیں قرآن نو پڑھے پلیت نو حکم نہیں قرآن پڑھے یا اللہ قرآن پاک ہے فرمایا قرآن تے پاک ہے مگر تو پہلا پلیت ہے یا اللہ میں قرآن پڑھاں گا نہیں تے میں پاک کیویں ہوواں گا رب آندا قرآن بعد وچ پڑھ پہلا نبی نال پیار کر کلمہ نبی دا پڑھ اے جڑا قرآن تو پہلا بندیاں نو پاک کر اللہ سبحان اللہ کیا بات نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری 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 قرآن تو پہلا جڑی شے پاک کر دیئے نا وہ میرے نبی دی پیار محبت کلمہ ہے اسی طرح حج کے بندہ جائے بندہ پاک ہوتا نبی فرمان دے رہے ہوتے پچھلے سارے گناہ معاف ہو جائے کعبے دی زیارت بھی عبادت کعبے دا طواف بھی عبادت کعبے وال سجدہ کرنا بھی عبادت کعبے دے گرد پھیرے لینا بھی عبادت کعبے چ بہنا بھی عبادت کچھ نہ کرے کعبہ ویندا روے تے تاں بھی عبادت مگر یاد رکھنا سارے نے بھی کیتا کعبہ بھی ویکھیا کعبے دی زیارت بھی کیتی مگر یاد رکھے کہ کعبہ ویکھ کے بھی پاک نہیں ہوئے کہ قرآن پڑھ کے بھی پاک نہیں ہوئے قرآن آندا ہے حتی یمیز الخبیث من الطیب حتی یمیز الخبیث من الطیب رب فرماندا ہے میں پاک تے پلیت علیحدہ کر چھڑے نے یا اللہ سانوں کی پتہ لگے گا اے مولوی صاحب پاک نے کہ پلیت نے اے جڑا چودھری صاحب پاک نے کہ پلیت نے اے بندہ پاک ہے کہ پلیت ہے رب آندا ہی کوئی جڑا یاد رکھیا جے جڑا نبی دے نال ہویا وہ کل بھی پاک ہے وہ اج بھی پاک ہے جڑا نبی تو دور ہے وہ کل بھی پلیت ہے وہ اج بھی پلیت ہے نمازاں تینوں پاک نہیں کرنا جویں وہ فقہ دا مسئلہ ہے نا کتا پوے نا کھوچ کتا کھوچ دگے تے پہلا کتا کڈی دے پانی بعد چ کڈی دے تے سارا کھو دا پانی کڈے تے کتا ویچی ہوئے تے کھو پاک نہیں ہونا یا انج سمجھ لے اے بندہ جانور لوے ذبح کرے تے جانور ہے بسم اللہ اللہ اکبر چھری بھیری مرغے تے حلال ہے کہ حرام ہے پاک ہے کہ پلیت ہے مولانا میرے التیان کر پاک ہے کہ پلیت جس مرغے دے گلے تے چھری چلائیے بسم اللہ اللہ اکبر پاک ہے بکرے دے گلے تے چھری چلاؤ تے پاک ہے گان دے گلے تے چھری چلاؤ تے پاک ہے آنکھو بسم اللہ اللہ اکبر ایک بری اللہ دا نام لو اللہ بھی پاک ہے اللہ دا نام بھی پاک ہے جدے تے پڑھیا جائے بھی پاک ہے مرغے تے آنکھ بسم اللہ اللہ اکبر گان تے آنکھ بسم اللہ اللہ اکبر ٹھگے تے آنکھ بسم اللہ اللہ اکبر تے تھلے پایا ہوئے سور تے پورا قرآن پڑھ وہ پاک ہوئے گا کیوں جڑا ہے جڑا اندروں ہی پلیتے جڑا نجسو لین ہوئے یاد رکھا جائے جدے دل دے اندر میرے نبی دے بغلدہ سور ہوئے کبھی بھی پاک نہیں ہو سکتا وہ پاک ہوندہ ہے جدے دل چ نبی دا پیار ہوئے پھر قرآن پڑھتے پاک تو حتی یمیز الخبیث من الطیب خدا ترجمہ انج کرنے ہیں کوئی حیاتی دا معیار ہونا چاہیدہ اچھی میرے نالا کوئی حیاتی دا معیار باواز بلندہ کوئی حیاتی یا پہلا بارش اڑی لو پھر پڑھ لینے اللہ دا فضل ہے کوئی گل نہیں میری اللہ دی رحمت نبی دی آل دا ذکر ہوں دا پیا اللہ مہربانی کرے گا کوئی حیاتی نہیں کرو تسی مل کے باواز بلندہ کوئی حیاتی دا معیار ہونا چاہیدہ کوئی حیاتی دا معیار کوئی حیاتی دا معیار ہونا چاہیدہ کی معیار ہونا چاہیدہ اللہ دے حبیب نال پیار ہونا اللہ دے حبیب نال چاہیدہ جی اللہ دے حبیب نال پیار ہونا
اچھا کوئی اور میں لگا اللہ یا رسول اللہ نعرہ تکبیر نعرہ رسالت اور جھوم کے نعرہ رسالت دو میں بلند کر کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کوئی حیاتی دا معیار کوئی حیاتی دا معیار ہونا چاہیے اللہ دے حبیب نال چاہیدہ جی اللہ دے حبیب نال تو سامنے جی وقت عرض کرنا پیا ہر تو جڑا نجاست دا فرق اللہ نے میرے نبی دی ذات نو رکھے ان جڑا نبی دے نالے سارے ہی پاک نے جڑا نبی تو دور ہے وہ کل بھی پلیت آج بھی پلیت ہے میرے نبی دے نال میرے نبی دی ماں سیدہ آمینہ نے میرے نبی دے والد حضرت عبداللہ میرے نبی دے دادا عبدالمطلب میرے نبی دی ازواج سیدہ خدیجہ یومن سیدہ عائشہ یومن حضرت ام حفصہ یومن حضرت میمونہ ام حبیبہ ساریاں میرے نبی دی ازواج کیونکہ نبی دے قریب وہ نجاست جانی سکتی میرے نبی دے گھر بھی سارے پاک نے جنہ وال میرا نبی گیا وہ بھی پاک جڑے نبی دے والی آگئے وہ بھی پاک سارے ہی پاک نے میرے نبی دے صدقے ان کی پاکی کو خدائے پاک کرتا ہے بیان مل کے میرے نالا کھوئی ان کی پاکی کو خدائے پاک کرتا ہے بیان آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت تو سامنے جی وقت عرض کرنا پیا میرے نبی دا گھر میرے نبی دا در میرے نبی دی ازواج میرے نبی دی اجداد میرے نبی دی اصحاب جیڑا جیڑا میرے نبی دے نالے او کل بھی پاکے او آج بھی پاکے جیڑے نبی دے در تو دور نے جنہ دے سینے اچ میرے نبی دی محبت نہیں او کل بھی پلیت نے او آج بھی پلیت نے یاد رکھیا جے طہارت دین والا کون ہے میرا اللہ وحدہ لا شریک میں خبردار میں کوئی نجاست کوئی غلاظت اپنے نبی دے گھر والے اندے نیڑے جانی نہیں دیتا جان یاد رکھیا دے میں ایک تو مثال میں گل سمجھا دینا نبی دے گھر والے دے قریب نجاست جا سکتی اے میرا بھی یقین ہے اے توڑا بھی یقین ہے کیا کوئی بندہ ہے جنہیں کلمہ پڑھیا ہوئے وہ آنکھیں نہیں جی تھوڑی بہت جا سکتی جیڑا اے آنکھیں گا قرآن دا منکر قرآن دا منکر خبردار کوئی نجاست جا سکتی نہیں لیکن میں تو دوسرے طریقے نہ مسئلہ سمجھان لگا بالفرض بفرض محال جاتے نہیں سکتی لیکن اگر بفرض محال بالفرض مثال دے طور پہ اگر ٹر جاتے پھر کی ہو رہی یاد رکھیا جائے کہ بھی قرآن دا ایک طریقہ گل سمجھان دا میرے اللہ دی لم یلد ولم یولد دے میرا اللہ مگر آپ فرماندہ ہے جنہیں عبادت کرنے والے نا فرشتیاں نو اللہ دے تی پتر سمجھ دے کملی والے نے کہہ دے کل انکان للرحمن والد اگر بفرض محال اللہ دی اولاد ہوں دی فانا اول العابدین تو میں دی عبادت کرتا تو یہ قرآن دا ایک طریقہ گل سمجھان دا بفرض محال اگر ایسا ہوتا تو پھر کیا ہوتا یاد رکھنا میرے نبی دے گھر والے نجاست جا سکتی نہیں اگر بفرض محال اگر بالفرض چلی جائے تو پھر نتیجہ کی نکلے یاد رکھا جے میں ہوا تو ہوئے کوئی بندہ ہوئے اگر اونا دے نیڑے گندگی ٹوڑ جائے کپڑے تے لگے تے کپڑا گندہ دل تے لگے تے دل گندہ دماغ سے بڑھ جائے گندگی تے دماغ گندہ اگر جسم تے لگے تے جسم گندہ جیڑی گندگی ہے نا وہ تھوڑی بھی ہوئے نا تے کسرت تے غالب
کسرت تے پورا ٹب پریا دودھ دا ہوئے ایک قطرہ شراب دا ڈگ پڑے تے چاہی دا چلے دودھ ایک قطرے نو پاک کر دے مگر ایک قطرہ پورے ٹب نو پلیت پیا کر دے یہ جڑی گندگی ہوندی ہے نا تھوڑی بھی یہ چوکھے نو گندہ کر دی لہذا تھوڑی سمجھ کے نیڑے نہ جایا لیکن یاد رکھنا میں ہوا تو ہوئے مولوی ہوئے پیر ہوئے چودھری ہوئے اگر بفرض محال گندگی چلی جائے تو وہ گندگی پاک کو پلید کرتی ہے وہ طہارت کو نجاست میں بدلتی ہے ہر گندگی کا یہی کام ہے کہ وہ قلت بھی ہو تھوڑی بھی ہو لیکن وہ کثرت پہ غالب ہے ارے ایک میرے پاک نبی کے گھر والے ہیں اللہ نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ارے اہل بیت کے قریب نجاست جا نہیں سکتی اگر چلی جائے تو اہل بیت گندے نہیں ہوتے وہ نجاست پاک ہو جاتا اللہ سبحان اللہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری مسل کے حق اہل سنت والجماعت علماء اہل سنت علماء اہل سنت علماء اہل نہیں علماء اہل سنت نعرہ تکبیر تمام دوست اپنی اپنی جگہ پہ تشریف رکھو تو سامین جی وقار باس بھی بیلیو بہ جو بیلیو بہ جو سوئی صاحب تو سامین جی وقار خورشید اللیل تو سامین جی ہے توجہ ہے اب بیلی جڑے نہیں بیٹھے تو سی ہے توجہ عرض کرنا پیا نجاست چلی جائے تے طہارت نو گندگی چ بدل دین دی پاک ہوئے تے ایک قطرہ پلیت کر دے ہر نجاست قلت بھی ہو تھوڑی بھی ہوئے تے پاہمیں ٹب پریا دودھ دا ہوئے ایک قطرہ شراب اور پیشاب پورے جڑا دودھ نو گندہ کر دے وہ نجاست تھوڑی ہوئے چوکھے نو گندہ کر دیئے مگر رب نے اہل بیت نے صرف پاک نہیں رکھیا پاک رکھندہ حق ادا کیتا ہے کوئی نجاست اگر جائے نہیں سکتی بفرض محال اگر چلی جائے کہ طہارت اہل بیت نو فرق نہیں پہندا کوئی انہاں دی برکت نال پلید بھی پاک ہو جاندے نے پلید بھی شاہ جی کوئی مثال یاد رکھیا جے کچھ دن بیبیاں تینجدے ہوندے نے جدو بی پاک نہیں ہوندی حیض و نفاس دی کیفیات وہ بی بی و بچے نو جنم دے وے گھٹ تو گھٹ 40 دن تک وہ نہ قرآن پڑھ سکتی ہے نہ نماز پڑھ سکتی ہے کیونکہ وہ حالت و دی حالت نجاست کوئی عورت بچے نو جنم دین تو بعد اب جڑا نماز نہیں پڑھ سکتی وہ قرآن پکڑ نہیں سکتی دنیا کی ہر عورت کے لیے قانون یہی ہے میں سلام کرتا ہوں مصطفیٰ کی اہل بیت کو ارے ادھر حسن المجتبی کی ولادت ہوتی ہے ادھر مسجد میں اذان ہوتی ہے میرے پاک نبی کی پاک زہرا اگلے لمحے مصلی پہ کھڑے ہوتی ہیں اور بتاتی ہیں جس حال میں ہر عورت ناپاک ہے مصطفیٰ کے گھر والوں کی وہ حالت بھی پاک نعرہ حیدری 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 نہیں نعرہ مار بے خطا سیدہ زہرا بے گناہ بے خطا سیدہ زہرا بے گناہ بے خطا بے گناہ بے خطا ہاتھ اٹھا کے بے گناہ بے خطا سامین جی وقار یاد رکھنا جس حالت ہر عورت نہ پاک میری سیدہ دے گھر مولا حسن دی ولادت ہو گئے اگلے لمحے اگلی نماز تے سیدہ مصلی تے کھلوتیاں نے وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا اللہ صرف پاک نہیں رکھیا پاک رکھندہ حق انہاں دیو حالت بھی پاک ہے انہاں دیو حالت بھی
کوئی بندہ حالت جنابت او دیتے غسل لازم ہوئے مسیطے نہیں جا سکتا خبردار پہلا پاک ہو کیا پھر مسیطے جا مگر یاد رکھا جے دنیا دے ہر مرد واسطے قانون ہے وے پہلا پاک ہو پھر مسیطے جا پلیت رو مسجد جان دی اجازت نہیں کیونکہ جڑی حالت جنابت ہے اے ناپاکی دی حالت مگر میرے نجپال نبی نے فرمایا لوگوں سنو میں میرا علی حسن و حسین اس حالت بھی مسجد جا سکتے نے جس حالت ہر مرد ناپاک ہے مصطفیٰ دے گھر والے جو حالت بھی پاک انہاں دی وہ حالت تو سامین جی وقار پھر میں کیوں نہ آنکھاں تو ہے اینے نور تیرا سب گھرانا ہن جنہوں نہیں ہوندہ بے شک نہ بولے جنہوں ہوندہ عرض نہ بولے تو پھر میں ہوندہ آستے بد دعا نہیں دینا مگر دعا دینا جڑا اچھی بولے روز قیامت ہوئے میری سیدہ دلال وہ دی شفاعت کر دے انہیں اچھی آنکھو تو ہے نور تیرا سب گھرانا مولانا گسے نال نہ بیکھو تو میری حوصلہ افزائی واسطے پڑھ لو امتحان بھی تھلے نہ جاوے تو اچھی اچھی پڑھنا نہیں تو میں نال کھلار کے پڑھوا لینے اچھی آنکھوئے تو ہے نور تیرا سب گھرانا تو ہے گھرانا نور کو اور تیری نسل پاک میں ہے تیری گھج وج کے سنیا کھوئے تیری اور جڑے پچھے بیٹھے ہو تسی بھی حسین نہیں ہو مگر بول دے نہیں پہ اللہ تنو بولن دی توفیق دے آنکھو تیری نسل پاک میں ہے بچہ نوری کا کئی ساڑھے بیلیاں نے شاہ جی پنج تن پاک میں کیا بالکل ٹھیک آنے پنج تن پاک جڑا پنجانو پاک نہ مننے او دے پلیتون ویچ شکی کوئی نہیں بالکل اسی سنیاں اسی آنے ہاتھ چوکے ہیں انگلیاں پنج کھول کے آکھو پنج تن پاک پنج تن پاک پنج تن پاک پنج تن پاک اسی پنجان دے منن والے ہیں میرا نبی پاک نبی دے صدقے نبی دی اولاد سیدہ زہرا اوہ مولا علی مولا حسن مولا حسین پنج تن پاک پنج تن پاک شاہ جی تسی گیا دے پنج تن پاک میں کیا میں بھی آنا پنج تن پاک شاہ جی فرق کیے میں کیا فرق کے وے تو آنے بس پنج تن پاک اسی آنا نہیں تھوتے پاکیاں شروع ہوندیاں نے بس پنج تن پاک نہیں سادے امام اللہ حضرت نے آکھے بس نہ کریا کرو تیری نسلیں تیری نسلیں شاہ جی ہے جڑا انما حسارے ایدے پنجاں چلاوہ جا کو نہیں سکدا میں کیا بے لیا میں نے اے دس اے جڑا علی دے پتر حسن پاک حسین پاک نے میں تیرا کے سوال کرنا اسی علی دیاں دھیاں ام کلثوم و زینب نو پاک مننے کے نہیں مندہ شاہ جی بالکل کربلا ویچ اے جب بہنا وفا نہیں کر دیا جو میں علی دیاں دھیاں نے وفا کیتی ہے میں کیا دس اے علی دیاں بیٹیاں شاہ جی پاک نے اے میں کیا پھر پنج تن دا حسار ٹوٹ گیا پنج تن دا حسار ٹوٹ گیا وہ حسن بھی پاک حسین بھی پاک ام کلثوم بنت علی بھی پاک سیدہ زینب بنت علی بھی پاک صرف اے ہی نہیں میں کہ علی اکبر بھی پاک علی اصغر بھی پاک اونو محمد بھی پاک قاضی عباس بھی پاک جڑا پاک نہ مننی ہو پلیتے میں کہ تیری فکر پنجاں تو اگے نہیں جاندی ساڑھی فکر ہے وے تیری نسلیں تیری نسلیں
نبی پاک، مالی پاک، حسن پاک، حسین پاک، امام زین العابدین، امام جعفر صادق، امام موسیٰ کاظم، امام علی رضا، محمد تقی، علی نقی، حسن عسکری، وہ نبی تو لے کے آخری سید امام محمد مہدی علیہ السلام، تیری پاک میں ہے بچہ نور کا، کیونکہ تو ہے نور تیرا سب۔ تو سامین میرے نبی دی اول اولاد، اصحاب، ازواج، اولاد سارے ہی پاک نے، مگر جنہاں دا آج ذکر کرنا ہے او شہید کربلا، شہزادہ گلگوں کبا، مظلوم کربلا، جان سیدہ زہرا علی دا لال حسین۔ رب دی عزت دی قسمیں جنہیں مولا حسین نال پیار کی تھی او بھی پاک، جنہیں مولا حسین نال پیار کی تو بھی پاک۔ یاد رکھیا دے، مگر جی میں پہلا مثال دیتی ہے نا کہ بسم اللہ اللہ اکبر مرغا پاک، بسم اللہ اللہ اکبر گاں پاک، بسم اللہ اللہ اکبر بکرا پاک، مگر سور ٹھا لو تے پورا قرآن پڑھو تے پاک کوئی نہیں۔ جس کے سینے میں نبی کی نسبت کا احترام نہیں نا، وہ حسین کی تکبیر پڑھتا بھی رہے تو پاک نہیں ہوتا، پہلے کتا نکالنا پڑتا ہے۔ ارے اپنے عقیدے کو درست کرو، خدا کی توحید، میرے نبی کی ختم نبوت، میرے نبی کے آل و اصحاب کی محبت دل میں رکھو، پھر کہو یا حسین، پھر تو بھی پاک، تیری فکر بھی پاک، تیری سوچ بھی پاک، بلکہ رب کی عزت کی قسم اللہ کے فضل سے یا حسین کہنے والے کی نسل بھی پاک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدر، لبیک لبیک یا حسین، لبیک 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 یا حسین، لبیک۔ بلکہ میں نے اپنے والد کریم یہ گل یاد آ گئی، آپ فرماندے نہیں شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے، شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے، کیونکہ نس نس میں بس گئی ہے محبت حسین دی، نس نس میں بس گئی ہے محبت حسین، حسین کی یا حسین۔ عرض کرنا پہ سامین جی وقار، ساڑی نجات، ساڑا ایمان، ساڑی بخشش دا وسیلہ نبی دے نبی دی اولے الہی بابل کے میں بار بار کہہ رہے ہیں رائے صاحب، بار بار کہہ رہے ہیں سنو کنڈ کرنا تو پنجان، کنڈ کرنا تو پنجان تے منہ موڑ نہ بارا تو، اسی پنجانو میں ماننے، اسی بارانو میں اللہ دی قسمیں سنی ہی صحیح مان دے، نہ کنڈ کرنا تو پنج، جڑا جو سنی پنج تنیا کھو، کنڈ کرنا تو تے منہ موڑ نہ بارا تو، منہ موڑ نہ، جڑا منن والا یو بولے، جڑا نہیں من دا نہ بولے، میرا کسے تے زور کوئی نہیں ہوئے، کنڈ کرنا تو پنجانو منہ موڑ نہ پارا تو، منہ موڑ نہ، بیلی اب نہیں پڑھنا پتر سیڈ تے بے، ایتھے میں چہرہ شکل ویکھن نہیں آیا، پڑھنا ہی تے بے نہیں تو اٹھ کے سیڈ تے پڑھ، پھر میرے نال ہے جڑا پانچ دن دا ذکر ہوئے، جڑا نام بولے بخیل نہیں بلکہ پرلے درجے دا چول ہے۔ ہن ویکھو تھپ کھبے سے چول کیڑا تے ہائے حسینی کیڑا ہے، نالے انج پڑھو تے نالے کھبے سے کھبیندے جاؤ، چول انج تے نہیں بیٹھا، آکھو میرے نال ہے کنڈ کرنا تو پن نال چول بھی بیندے رہا، جڑا یزیدی ہو چول ہے، جڑا حسینی ہو حق والا، اچھی آکھو ہے کنڈ کرنا تو بھی پڑھو ہے کنڈ کرنا تو، آنو منہ موڑ نہ بارا تو، منہ موڑ نہ، پنجانو بھی
منو تے 12 نو بھی منو کنڈ کرنا تو پنجا نو منہ موڑنا منہ موڑنا منہ موڑنا 12 تو ہن دوبارہ سنو تے پھر میرے نال کوئی کنڈ کرنا تو پنجا نو منہ موڑنا 11 تو نو موڑ نہ 11 تو منہ موڑ نہ 4 تو منہ موڑ نہ 12 تو نہ 4 تو نہ 11 تو کیونکہ جنت تے جہنم دی گل یال تے مکن جنت تے جہنم دی گل آلت مکنی آلت مکنی الہی بحق بنی فاطمہ کے بر قول ایمان کنی خاتمہ اگر دعوت امرد کنی ور قبول منو دست و دامان گلی آلت مکنی نہ کسے دی قرآن دی تلاوت ویکھی جانی نہ کسے دیا نمازاں نہ روزے نہ حج نہ زکاتاں یہ ساریاں چیزاں بعد ویچنے وہ ایک حسین جڑا یزیدیاں دی اندر کاری بھی سن یزیدیاں چھ حاجی بھی سن یزیدی نمازی بھی سن وہ کربلا دے میدان اندر میرے امام دے پیچھے یزیدیاں نمازاں پڑھیاں ادھر قرآن بھی ہے ادھر نمازاں بھی نے ادھر حج بھی ہے ادھر نفل و نوافل بھی ہے وہ صرف حسین کڈیے تے جہنم بن دیئے صرف حسین نکل آوے تو حاجی بھی جہنمی وہ کاری بھی جہنمی وہ نمازی بھی جہنمی کہ حسین آ جڑا ادھروں نکل آوے وہ حسینی بن جاوے اور دے باپ نو کوئی نہیں جاندہ صرف انہیں حسین مل آئے وہ ہور جنتی بن گیا ورنہ جنت تے جہنم دی گل گلیال مکنی عمر ابن سعد نبی دے صحابی دا پتر سعد بن نبی وقاص دا پتر عشرہ مبشرہ جنہ جڑے جنتی نے جنہ نو سارے صحابی نبی دے جنتی مگر او نے جڑا انہاں وچوں بھی خاص نے جنہ نو ڈائریکٹ میرے نبی نے بشارتاں دتیاں نے وہ حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ دا سکا پتر کربلا دا میدانی پتر بھی صحابی دا نمازاں بھی پڑھ دے روزے بھی رکھ دے حج بھی کر دے زکاتاں بھی دین دے کعبے دا طواف بھی کر دے اللہ دی توحید بھی من دے میرے نبی دا کلمہ بھی پڑھ دے پتر بھی صحابی دا صرف حسین چھڑی آئے تے باپ جنتی پتر جہنمی بنے آئے کیونکہ جنت تے جہنم دی گل گلیاں میں نمازاں روزے نہ ویکھی گلیاں فکر رضا امام احمد رضا بریلوی 1000 تو زیادہ کتاباں کنز الایمان ترجمہ فتاوی رضویہ انسائکلوپیڈیا فقہ نفیدہ انہیں کم ہزاراں شاگرد ہزاراں مرید نے ایڈا بڑا عالم مگر جدو دنیا تو جان لگے انہیں آکھیا میرے فتاوی رضویہ میرے کھبے رکھو کنز الایمان میرے سجے رکھو کتاباں دا ڈھیر لا دیو اور میرے مریدو اور میرے شاگردو گوارے آجے میں انہاں قرآن پڑھایا انہاں حدیثاں پڑھائیاں انہی دین دی خدمت کی تھی میں انہیں سپارے جڑے پڑھاندہ رہا میں حافظ بھی میں قاری بھی میں عالم بھی میں فقیہ بھی میں محدث بھی مگر فرمایا وہ یاد رکھے آجے وہ قرآن بھی ترجمہ بھی کیتا ہے حدیث پڑھی بھی ہے پڑھائی بھی ہے دین پھیلایا ہے مگر نجات دے وے لوگ کو یاد رکھے آجے وہ میں زہرہ دے پتران دے ہتھاں وچ ہاتھ دے کے چلا تاکہ پتہ لگ جائے جنت تے جہنم دی گلیال تے مکنی مکنی تو سامی نے جوے کا رج کرنا پیا بلکہ قیامت دا دہاڑا سوا نیزے تے سورج تانبے دی زمین نفسا نفسی دا عالم ماں پتر نہیں سنبھالنا کسے نے پوچھنا نہیں اللہ تش دے آوازے زبانہ لکڑی دی طرح سخت ہو جان گیا پتھر دی طرح جڑا سک جان گیا مگر کی تو قطرہ آب نظر نہیں آئے گا لوگ کی اپنے جڑے بڑے حال ہو من گے اچانک ایک آواز آئے گی دیکھیا کی جائے گا میرا نبی مولا علی تے اپنے بچیاں نو لے کے آب کوثر تے کھڑا ہے او کلمہ پڑھنے والیو اج آ جاؤ تانوں
نبی دے بچے نبی دی عطا نال آب کوثر پلاندے نے پے اسی اللہ دے فضل و کرم نال مولا حسن مولا حسین نبی دے شہیداں دے بچیاں کولو پانی پی کے آکھاں گے او خارجیو او رافضیو او ناسبیو او میرے نبی دی آل دے منکرو اج ویکھ لو جنت تے جہنم گلیال تے مکنی ہے تو سامی نے جیوے کا عرض کرنا پیا اے نا اپنی نمازاں تے مان نہ کری اپنے روزیاں تے مان نہ کری اپنے حج تے اپنی زکاتاں تے مان نہ کری اے یزیدیت ادھر سب کچھ موجود ہے مگر حسین دا احترام نہیں میرے نبی دی آل دا احترام نہیں او یزیدیت بھی جڑی ہے وہ جہنم دی علامت بن گئی صبح قیامت تک لعنت دے گلے وچ جنہیں حسین نال بغاوت کہہ رہے ہیں رائے صاحب بار بار کہہ رہے ہیں سنو کنڈ کرنا تو پنجان کنڈ کرنا تو پنجان تے منہ موڑ نہ بارا تو اسی پنجانوں میں ماننے اسی بارانوں میں اللہ دی قسمیں سنی ہی صحیح ماننے نہ کنڈ کرنا تو پنج جڑا جو سنی پنج تو نہیں آکھو کنڈ کرنا تو تے منہ موڑ نہ بارا تو منہ موڑ نہ جڑا منن والا یو بولے جڑا نہیں من داؤ نہ بولے میرا کسے تے زور کوئی نہیں ہوئے کنڈ کرنا تو پنجانو منہ موڑ نہ بارا تو منہ موڑ نہ بیلی اب سبحان اللہ نہیں پڑھنا پتر سیڈ تے اے تے میں چہرہ شکل ویکھن نہیں آیا پڑھنا ہی تے بہ نہیں تو اٹھ کے سیڈ تے پڑھ پھر میرے نال ہے جڑا پنج دن دا ذکر ہوے جڑا نام بولے بخیل نہیں بلکہ پرلے درجے دا چول ہے ہن ویکھو کھبے سجے چول کیڑا تے ہائے حسینی کیڑا نالے انج پڑھو تے نالے کھبے سے کبیندے جاؤ چولانچ تے نہیں بیٹھا آکھو میرے نالے کنڈ کرنا تو بن نال چول بھی بیندے رہا جڑا یزیدی ہو چول جڑا حسینی ہو حق والا اچھی آکھو کنڈ کرنا تو پڑھو کنڈ کرنا تو آنو منہ موڑ نہ بارا تو منہ موڑ نہ پنجانو بھی منو تے بارانو بھی منو اے کنڈ کرنا تو پنجانو منہ موڑنا منہ موڑنا منہ موڑنا بارا تو ہن دوبارہ سنو تے پھر میرے نارا کوئی کنڈ کرنا تو پنجانو منہ موڑنا یارا تو منہ موڑنا یارا تو منہ موڑ نہ چارا تو منہ موڑ نہ بارا تو نہ چارا تو نہ یارا تو کیونکہ جنت تے جہنم دی گلیال تے مک جنت تے جہنم دی گل آل تے مکنی مکنی الہی بحق بنی فاطمہ کے بر قول ایمہ کنی خاتمہ اگر دعوت امرد کنی ور قبول منو دست و دامان گلیال تے مکنی نہ کسے دی قرآن دی تلاوت ویکھی جانی نہ کسے دیا نمازاں نہ روزے نہ حج نہ زکاتاں اے ساریاں چیزاں بعد ویچنے ایک حسین جڑا یزیدیاں دی اندر کاری بھی سن یزیدیاں چہاجی بھی سن یزیدی نمازی بھی سن وہ کربلا دے میدان اندر میرے امام دے پیچھے یزیدیاں نمازاں پڑھیاں ادھر قرآن بھی ہے ادھر نمازاں بھی نے ادھر حج بھی ہے ادھر نفل و نوافل بھی ہے وہ صرف حسین کڈیے تے جہنم بن دیئے صرف حسین نکل آوے تو حاجی بھی جہنمی وہ کاری بھی جہنمی وہ نمازی بھی جہنمی کہ حسین آ جڑا ادھروں نکل آوے وہ حسینی بن جاوے اور دے باپ نو کوئی نہیں جاندہ صرف انہیں حسین مل آئے وہ ہور جنتی بن گیا ورنہ جنت تے جہنم دی گل گلیال تے مکنی عمر ابن سعد نبی دے صحابی دا پتر
سعد بن ابی وقاص دا پتر عشرہ مبشرہ جنہ جڑے جنتی نے جنہ نو سارے صحابی نبی دے جنتی مگر او نے جڑا انہاں وچوں بھی خاص نے جنہ نو ڈائریکٹ میرے نبی نے بشارتاں دتیاں نے اوے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ دا سکا پتر کربلا دا میدانی پتر بھی صحابی دا نمازاں بھی پڑھ دے روزے بھی رکھ دے حج بھی کر دے زکاتاں بھی دین دے کعبے دا طواف بھی کر دے اللہ دی توحید بھی من دے میرے نبی دا کلمہ بھی پڑھ دے پتر بھی صحابی دا صرف حسین چھڑی آئے تے باپ جنتی پتر جہنمی بنے آئے کیونکہ جنت تے جہنم دی گل گلیاں میں نمازاں روزے نہ ویکھی گلیاں فکر رضا امام احمد رضا بریلوی 1000 تو زیادہ کتاباں کنز الایمان ترجمہ فتاوی رضویہ انسائکلوپیڈیا فقہ نفیدہ انہیں کم ہزاراں شاگرد ہزاراں مرید نے ایڈا بڑا عالم مگر جدو دنیا تو جان لگے انہیں آکھیا میرے فتاوی رضویہ میرے کھبے رکھو کنز الایمان میرے سجے رکھو کتاباں دا ڈھیر لا دیو اور میرے مریدو اور میرے شاگردو گوارے آجے میں انہاں قرآن پڑھایا انہیں حدیثاں پڑھائیاں انہیں دین دی خدمت کی تھی میں انہیں سپارے جڑے پڑھاندہ رہا میں حافظ بھی میں قاری بھی میں عالم بھی میں فقیہ بھی میں محدث بھی مگر فرمایا وہ یاد رکھے آجے وہ قرآن بھی ترجمہ بھی کیتا ہے حدیث پڑھی بھی ہے پڑھائی بھی ہے دین پھیلایا ہے مگر نجات دے وے لوگ کو یاد رکھے آجے وہ میں زہرہ دے پتران دے ہتھاں وچ ہاتھ دے کے چلا تاکہ پتہ لگ جائے جنت تے جہنم دی گلیال تے مکنی ہے مکنی ہے تو سامی نے جوے کا رج کرنا پیا بلکہ قیامت دا دہاڑا سوا نیزے تے سورج تانبے دی زمین نفسا نفسی دا عالم ماں پتر نہیں سنبھالنا کسے نے پوچھنا نہیں اللہ تش دے آوازے زبانہ لکڑی دی طرح سخت ہو جان گیا پتھر دی طرح جڑا سک جان گیا مگر کی تو قطرہ آب نظر نہیں آئے گا لوگ کی اپنے جڑے بڑے حال ہو من گے اچانک ایک آواز آئے گی دیکھیا کی جائے گا میرا نبی مولا علی تے اپنے بچیاں نو لے کے آبے کوثر تے کھڑا ہے او کلمہ پڑھنے والیو اج آ جاؤ تانو نبی دے بچے نبی دی عطانر آبے کوثر پلان دینے پہ اسی اللہ دے فضل و کرم نال مولا حسن مولا حسین نبی دے شہیدہ دے بچیاں کلو پانی پی کے آکھاں گے او خارجیو او رافضیو او ناسبیو او میرے نبی دی آل دے منکرو اج ویکھ لو جنت تے جہنم گلیال تے مکنی ہے تو سامی نے جیوے کا رج کرنا پیا اے نا اپنی نمازاں تے مان نہ کری اپنے روزیاں تے مان نہ کری اپنے حج تے اپنی زکاتاں تے مان نہ کری اے یزیدیت ادھر سب کچھ موجود ہے مگر حسین دا احترام نہیں میرے نبی دی آل دا احترام نہیں او یزیدیت بھی جڑی ہے وہ جہنم دی علامت بن گئی صبح قیامت تک لعنت تو دے گلے وچ جنہیں حسین نال بغاوت دو چیزاں چھڑیاں وقت نہیں ورنہ جڑا اکثر بیان تے صوفی صاحب دے تو صحابی نے جی وقار عرض کرنا پیا میرے نبی علیہ السلام فرق میرے نبی دی آل دی محبت دا قرآن اور اہل بیت بخشش نجات کا رستہ فقط الحمدللہ یہی تو عرض کرنا پیا نمازاں روزے یہ تے یزیدی بھی پڑھ دے سن مگر میرے امام نال پیار نہیں سی میرے امام علی مقام نال عقیدت نہیں سی دنیا نو ترجیح دین دے رہے مال ویندے رہے دولت ویندے رہے پیسہ ویندے رہے جاگیراں ویندے رہے اپنے اقتدار واسطے میرے نبی دی آل دا انکار کر دینے پہ وہ جنہ اپنے اقتدار واسطے میرے نبی دی آل دا انکار کیتا ان اللذین یعزون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وعد لہم عذاب اے دشمنان اہل بیت بے ادب بے ادبیاں گستاخیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت جنہ میرے امام علی مقام نو ستایا میرے نبی دی آل نو ستایا میرے نبی دی آل نو رلایا جنہ دکھ دیتے کل بھی او دے تلانت اج بھی او دے تلانت صبح قیامت تک او دے تلانتاں ہون گیا جنہ نبی تے نبی دی اولاد نو جڑا ستاندے رہنے عرض کرنا پیا یزید حکومت سنبھال
سال رہا وے میرے امام کو لو بیعت منگ رہا وے اے حسین میری بیعت کرو میرے امام نے فرمایا نانا اوے میں پاک علی دا پتر پاک زہرا بطول دا بیٹا پاک نبی دا نواسا اوے میں پاک حسن دا ویرا میں پلیتان دے ہتھاں میں چھات نہیں دے مانگا حتی یمیز الخبیث من الطیب اوے اللہ نے پاک تے پلیت علیحدہ کر دیتے نے نبی تے نبی دی آل طہارت دی علامت اوے دشمنی تے نفرت جڑا نجاست تے خباست دی علامت تو عرض کرنا پیا سامعین میرے امام نے انکار کیتا حالات بدلنے شروع ہو گئے ادھر اسرار ہے ادھر میرے امام دا انکار ہے آخر کیوں ہے مسلمانہ اوے مدینہ بسان والے مدینے نو یسرف نو مدینہ بنان والے اوے جدوں سواریاں تیار ہویاں مدینے دے لوکی میرے امام دے قدمہ چ ڈگ پے سید زادیاں دی بارگاہ چ بیبیاں آ گئیاں نہ جایا جے مگر تقدیر وے اوے روک دے رہے مگر انہاں نو کی پتہ ہوے ادھر نانے نے بشارتاں دتیاں ہویاں نے وہ وقت ہی آ گیا ہے جدوں میرا امام اس بشارت دے اوتے عملی جامہ پہناوے گا میرے امام نے تیاری دا حکم دیتا کیویں دساں وہ اپنے ماپے دیاں ڈھیریاں چھڈیاں نہیں جاندیاں میرے امام نے اپنے نانے دے مزار نو سلام کیتا سیدہ زہرا سلام اللہ دی بارگاہ چ حاضریاں دتیاں حضرت مولا حسن سید الشہداء امیر حمزہ نو سلام کر کے وہ میرے امام جدوں نکلے نے سلام نبی دی آل تے وہ جنہ دین واسطے شہر مدینہ چھڑ دیتا میرے چل دیاں مختصر کرنا قافلہ مکے پہنچیا حج نو میرے امام نے عمرے وچ بدلیا اگے چلیا قافلہ ایک چٹیل میدان آیا میرے امام دیاں سواریاں رک گئیاں قافلہ رک گیا فرمایا کیڑی جگہ وے جواب آیا انہوں کربلا آندے نے اے میرے امام نے مٹی پکڑ کے فرمایا میں مٹی پہچان لئیے یو مٹی ہے جڑی میرے نانا جان نو جبریل امین نے لیا کے دیتی سی فرمایا تھے خیمے لا دیو ایتھے علی دے پتر تڑپ دے رہن گے ایتھے سیدہ بطول دیئے شہزادیاں دی اکھاں وچ آنسو آن گے وہ سامنے ویر ڈگ دے ہون گے ایتھے جڑا نبی دی آل دا خون جڑا نکلے گا لیکن اسلام دا پرچم بلند ہوئے گا دین است حسین دین پناست حسین سرداد نہ داد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین میرے امام نے دوبارہ کلمے نو جڑا انہا مضبوط کر دیتا عرض کرنا پیا میرے امام نے سواریاں رک گئیاں خیمے سیدان دے لگ گئے نے مذاکرات ناکام ہو گئے نے 7 محرم نو پانی بند ہویا 10 محرم دا سورج طلوع ہویا قیامت صغریٰ برپائی ہو گئی ہے اوہ آسمان دی نظر نے کدی اتنا ظلم نہیں ویکھیا اوہ میرے نبی دی آل دیاں شہادتاں شروع ہو گئیاں نے کدی علی اکبر دے سینے وچ برچیاں وجدیاں نے کدی ننے علی اصغر دا لاشا تڑپ دائے کدی قاسم بن حسن دی جوانی لٹ دیئے عبداللہ بن حسن جان نثار ہندے نے کدی ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی جامع شہادت نوش کر دینے پہ کدی غازی عباس دے بازو قلم ہندے نے پہ وہ دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود جانا دتیاں انہاں غازیاں شیر جوانہ تے بیت یزید قبول نے کی تھی تقیال نبی دیاں شانہ وے آزم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدانہ میرے امام نے صبر دا جڑا ہے بلکہ وہ دی عملی صورت بکھا دیتی ہے وہ صبر انہوں آندے نے بلکہ امام تے علی دے پتر نے وہ مرد صبر کر لیندے نے وہ جدو یاد رکھے آجے جس دے گھر ایک میت پئی ہوئے ایک لاش پئی ہوئے بیبیاں نو دوبٹے پھل جاندے ازانہ ہوندیاں رہندیاں نے لوکاں نو نمازاں پھل جاندیاں نے مگر یہ تھے کیے وہ کسے دا باپ ہوئے اولاد نو یاد نہیں رہندہ وہ دھیاں نو پتہ ہی نہیں لگدا لوکی ہوندے نے وہ سروں دوبٹیاں دا دھیان نہیں رہندہ مگر سلام میرے نبی دی اولاد نو ایک لاشا نہیں پیا ہویا وہ 2 نہیں 3 نہیں 72 لاشے پہ ہوئے نے کتے ویران دے لاشے کتے پھراوان دے لاشے کتے پترہ پتیجیاں دے لاشے مگر زہرہ سلام اللہ دیاں شہزادیاں نے وہ انہاں دے سران تو دوبٹہ نہیں اتریا سید زادیاں دا جڑا چادر نیچے نہیں گرن دیتی بلکہ صبر دی مثال قائم کر دیتی وہ سید زادیاں نے
نے سراں وچ مٹیاں نہیں پائیاں بلکہ متھے رب دی بارگاہ چکا دیتے میرے مولا جے تیری رضا اے وے اوے علی دی دھیاں صبر کر کے بیٹھیاں ہویاں نے اسی صابرہ ماں دیاں بیٹیاں واں اوے ایک پتر نہیں ہزار ہوندے قربان نبی دے دین تو مسلمان ہوئے صبر والے اور رحمان والے اور قرآن والے میری نبی دی اولاد اوے جویں پھل جیڑے نے پتیاں بکھریاں ہوندیاں نے جویں گلاب دیاں پتیاں بکھریاں ہوندیاں نے انج نبی دی اولاد دے لاشے کربلا دے میدان اندر بکھرے ہوئے نے اے کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول تڑپی ہے تجھ پہ لاشائے جگر گوشائے بطول مظلوم کے لہو سے تیری پیاس بجھ گئی سیراب کر گیا تجھے خونے رگے رسول میرے نبی دی اولاد دے لاشے پہ ہوئے نے پیراں پھانجیاں پتیجیاں دے حتیٰ کہ میرے امام بھی سواری تے سوار ہوندے نے مسلمانہ میں کیویں بیان کرا اوے جدو کوئی ویر رہ جائے وہ بھی جا رہا ہوئے پہنا دے دلان دی کیفیت کی ہوندی ہے ذرا تصور کر اوے حسین ابن علی جدو سواری چڑھے ہونے نے علی دیاں بیٹیاں دا حال کی ہونا ہے اوے آج بھی اوے جدو باپ نکل دے نے دیاں باپ دے کول ہوندی نے ابو دی خدمت کر دیا نے اوے پتر تے کدی جڑے نے لاپرواہ ہوندے نے مگر دھیاں کدی باپ تو لاپرواہ نہیں ہویاں اوے علی دی پوتری اپنے باپ دے سامنے کھڑیاں نے کدی دستار چمدیاں نے کدی تلوار ویندیاں نے اوے ایک میرے کن راکھاں وچ آنسو نے اوے جدو باپ نکلن لگن بیٹیاں پوچھ دیا نے ابو کتھے چلے اوے ابو کدوں آؤ گے مگر سیدہ سامنے کھڑیاں نے پوچھیاں نہیں ابو جی کتھے چلے ہو کدوں آؤ گے اوے سیدہ سکینہ جان دیا نے اوے ابو اوتھے جا رہے نے جتھے غازی عباس گئے نے واپس نہیں آئے اوے علی اکبر گئے نے واپس نہیں آئے میرے نبی دی شہزادیاں سیدہ سکینہ پوچھ دیا ہی نہیں ابو کدوں آؤ گے پتہ ہے میرا باپ اس سفر تے جا رہے نے اے جتھوں واپسی دا کوئی رستہ نہیں میرے امام نے شہزادی نو گلے دے نال لایا اے جڑے اکھاں دے بندن ٹوٹ گئے میرے امام دے گلے لگیا کدی داڑھی چم دیا نے کدی وال چم دیا نے کدی باپ دے گلے لگ دیا نے ابو جی میں نہیں پوچھ دی کدو آؤ گے ابو میں نہیں پوچھ دی کتھے چلے ہو مینوں اے تے دسی جاؤ ابو جی میں سکینہ مدینے کیویں جاواں گی مینوں کون لے کے جائے گا اوے جدو تھیا جاندیاں نے یا باپ نال ہوندا ہے یا بھائی نال ہوندا ہے اوے سکینہ اللہ اکبر کبیرہ سامین زی وقار عرض کرنا میری شہزادی نو میرے امام نے پیار کیتا گلے دے نال لایا لو شہزادی الوداع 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 تیرا باپ جا رہا ہے وہ سیدہ روندیاں نے وہ باپ دا حوصلہ ویکھو دھیاں روندیاں ہون کدی باپ کرو نہیں نکلیا اے علی دے پتر دا حوصلہ ہے وہ دھی روندی ہے امام تلوار پکڑ کے نکل رہے نے میں کیویں دساں جدو سید نے وہ علی دیاں بیٹیاں نو سلام آکھیا وہ جدو فرمایا وہ جدو ویر جاندے نے پہنا دعاواں کر دیا نے یا اللہ ویراں دی خیر ہوگے یا اللہ ساڈے ویر سلامت رہ جان وہ علی دیاں دھیاں بھی ہاتھ چک لے مگر دعاواں ہلت گئیا وہ ویر پہنا ویر دی خیر منگ دیا نے وہ ایسیاں پہنا نے جڑیاں ویر دی خیر نہیں منگ دیا آدیا نے مولا پتر بھی ڈر گئے ویر بھی چلے ہیں یا اللہ ویر قبول کر لے نانے دے دیر دی خیر دین قرآن بچ جائے میرے امام نے سارے انو سلام کیتا امام کربلا ول گئے نے وہ تیر چل دے نے تلواراں چل دیاں نے تھوڑی دیر گزری ہے میری سیدہ زینب سلام اللہ نے حضرت سیدہ سکینہ نو بلایا گلے دے نال لایا پیار کر
دیا نے سیدہ سکینہ عرض کر دیا نے پپو امی میں مدینے چلیا تسا میرے نالے دے پیار نہیں کیتا میں کربلا پہنچی میں 3 دن دی پیاسیاں تسا میرے نالے جی پیار نہیں کیتا کوئی امی پیار دا انداز بدل گیا ہے میری سیدہ نے فرمایا جے شہزادی ہے آؤ بیگ میرا ویر سواری ہو ڈگ پی آئی تیرے باپ دی سواری دی پشت خالی ہو گئی ہے میں تے تاں پیار کر دیا اے یتیمان علی جی پیار کری دائے میری بیٹی تو یتیم ہی ہو گئی ہے اے یتیمان علی پیار کرنا میرے نانے نبی دی میری سیدہ زینب نے اپنی بھتیجی سمجھ کے نہیں یتیم سمجھ کے پیار کیتا مسلمانہ کیویں دسو کربلا دے میدان انہاں ظالمانوں پھر بھی شرم نہیں آئی اوے علی دے پتر دا گلا کٹیا اوے خیمیاں نوں اگاں لگڑیاں شروع ہویا علی دیا تھیا پردے سنبھال دیا نے اوے کائنات نو پردہ دین والیا اوے ظالمہ کلو پردے کیویں سنبھال دیا نے اے کربلا چلی دیا تھیا کلو پوچھ لے میری سید زادیا نے سیرا چادرہ پکڑی آئیو یاد ویران دا خیال ٹر گیا پتران دے لاشے پھل گئے اوے پردہ سب تو ضروری مسلمانہ کیویں دسا اوے شہزادیاں سیرا دیا چادرہ پھڑ کے بیٹھی آئیو یاد پھر بھی امتحان مکیا نہیں میرے علی دیاں شہزادیاں وہ دنیا تے بڑے بڑے حوصلے والے مگر جدو بڑھے پیو پتر جوان دا لاشا چکنا پہ جائے اللہ کدی ہو ویلا کسے باپ تے نہ آوے اس باپ دی زندگیاں مک جاندیا جنوں پتران دے لاشے چکنے پہ جاوے ویر ویران دے لاشے چک دے نے مگر لک ٹوٹ جاندے یار یاران دیا منجیاں نو موٹے دے دے نے کمر ٹوٹ جاندی مگر مرد مردان دیا منجیاں چک لیندے یار یاران نو موٹے دے لیندے باپ حوصلہ کر کے پتر دی منجی چک لیندے کائنات وچ کسے نہیں ویکھیا دھیاں پیو نو چکیا ہوئے بین ویر دا لاشا چک دی کدی کسے پین نے ویر دا لاشا نہیں چکیا کدی ماں نے پتر دا لاشا نہیں چکیا اوے کربلا وچ ویکھ علی دی تینے دا پھڑ کے انہاں لئی نے اپنے لاشے جہنمیاں نو چک کے جنازے پڑھ دے لے اوے نبی دی آل دے بے گورو کفن لاشے پے ہوئے نے علی دی تینو ویر دا لاشا چکنا پہ گیا لاشے اکٹھیاں کر دیا نے سیدہ نو پیغام ملیا سیدہ سکینہ نظر نہیں آؤدیا اے سیدہ نو ویران دے لاشے پھل گئے اے سیدہ سکینہ نو تلاش کر دیا نے دیکھیا دور ایک لاشا پیا ہویا میں ایک چھوٹی بچی سینے دے نال لگی ہوئی ہے ابو جی اٹھو شام پہ گئی ہے ابو میں انتظار کرنی ابو جی اٹھو کن دن ہو گئے دے اوے تھوڑی تھی نے روٹی نہیں کھادی پانی نہیں پیتا ابو جی سکینہ انتظار کر اللہ اللہ میری سیدہ بس آخری بات سیدہ باپ کے
سینے سے لگی ہے. میری ثانیہ زہرا سلام اللہ نے آ کے شہزادی کو پکڑا، عرض کی پپو امی 2 منٹ رک جائے، بابا سے پیار تو کر لوں. جب آج میں نکلنے لگا، مجھے رب کی عزت و جلال کی قسم، بیٹی سینے کے ساتھ لگی. جب بیٹیاں باپ کے سینے سے لگتی ہے، کبھی داڑھی سے کھیلتی ہے، کبھی سر کے بالوں کو چومتی ہے. ارے علی کی بیٹی پوتی، حسین کی بیٹی باپ کے سینے سے لگی ہے، تاریکی میں ہاتھ کے ڈھونڈتی ہے، پاپا کا سر کدھر ہے؟ سیدہ یوں ہاتھ لگاتی ہے. میری سیدہ زینب نے فرمایا شہزادی کس کو ڈھونڈتی ہو؟ عرض کی پپو امی مجھے بابا کا سر چاہیے. سامنے ملون کھڑا تھا، اس نے نام کو بالوں سے پکڑا تھا. سیدہ نے ہاتھ باندھے، ایک دفعہ بابا کا سر دے دے. ارے بابا کے ماتھے کو چھو. بس میں تیرے یانو اے کملی دنیا، اے 10 ذوالحج نو یاد رکھن والیو، سنت ابراہیمی نو ہر سال منان والیو، اے بکریاں دے گلیاں تے چھری چلان والیو، کملی دنیا چیتا رکھیا ابراہیم دا لیلا. اوے پھول گئی، اوے پھول گئی محمد بخشا حسین دا دیگر ویلا. پھول گئی اوے جدو لاشیں ڈگ پے، اوے دھیاں نے پردے سنبھال لے، اوے بہن نے نیزا پڑھ لیا. اوے کملی دنیا یاد رکھنا میرے نبی کے خون سے وفا کرنا، یہی کا ذریعہ ہے. میرا اللہ اپنے نبی کے صدقے، نبی کی آل کے صدقے ہمارے بچوں پہ رحم فرمائے. اللہ ان کو صحت تندرستی عالم باعمل بنائے. اللہ ہر نظر بد، ہر فتنے سے نبی کا صدقہ اور نبی کی آل کے صدقے پناہ عطا فرمائے. زندہ بھی حسینی رہیں، موت بھی حسینی آئے. آمین یا علی بذات الصدور آتنی ما فی ضمیری بحق محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم. آمین بجاہ النبی الکریم.